الحمدللہ وکفا والصلاة والسلام على أشرف الأنبياء وعلى آله وأصحابه أولو الصدق والصفاء. اللہ سبحان اللہ. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد أن اشكر لي ولوالديك. آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا سيدي يا خاتم النبيين. مولا صلی وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم كفاك بالعلم في الأمي معجزة في الجاهلية والتعذيب في اليتم. یا رب صلی وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکساں پیر کامل کاملارا رہنما. گنج بخشی آپ کی مشہور ہم پہ کر کرم کروا کرم دونوں جہاں میں رکھ شرم. امداد کن از رنج غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر. یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننا فی بحر غم مغرق خذ یدی سہل لنا اشکالنا. بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلوا علیہ وآلہ وأصحابه وسلموا تسليما كثيرا كثيرا. يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نفر القمر لا يمكن الثناء كما كان حقه بعد خدا بزرگ تو ہی قصہ مختصر. اما بعد ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما.
الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک اصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمۃ للعالمین وعلی آلک اصحابک یا سیدی یا خاتم النبیین سیدی یا حبیب اللہ منگو دعا شالا انجدا نصیب ہوئے منگو دعا شالا انجدا نصیب ہوئے جدوں آوے موت سانو جدوں آوے موت سانو سوہنا نصیب ہووے منگو دعا شالا انجدا نصیب ہووے کی پوچھ دیو میرے تو سونے دیاں عطاواں کی پوچھ دیو میرے تو سونے دیاں عطاواں جنوں خیر پاوے سونا جنوں خیر پاوے سونا نہ کدی غریب ہووے منگو دعا شالا انجدا نصیب ہووے چلو آ کے وچ قبر دے سونا قدم ٹکاوے جدوں آ کے وچ قبر دے سونا قدم ٹکاوے قدماں تے ڈھے پواں میں قدماں تے ڈھے پواں میں منظر عجیب ہووے منگو دعا شالا انجدا نصیب ہوئے عظمت حسین پاک دی کی دساں تہانوں عظمت حسین پاک دی کی دساں تہانوں بنیاں جی دی سواری بنیاں جی دی سواری رب دا حبیب ہووے منگو دعا شالا انجدا نصیب ہووے جدوں آوے موت سانو جدوں آوے موت سانو سونا نصیب ہووے منگو دعا شالا انجدا نصیب ہووے اللہ تبارک و تعالی جل وعلا کی حمد و ثنا اور حضور امام الانبیاء حبیب کبریا شافع روز جزا باعث تخلیق کائنات جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم کے دربار غربار میں ہدیہ درود السلام کا نذرانہ عرض کرنے کے بعد نہایت ہی واجب الاحترام بزرگوں دوستوں
سنی حنفی بریلوی مسلمان بھائیوں، جس طرح کہ گزشتہ جماعت المبارک دے اندر عظمت والدین دے متعلق بیان شروع کیتا ہے، اور بہت ہی میرے پیارے دوست AR نیوز والے ماشاءاللہ ریکارڈنگ کر رہے ہیں، اور یوٹیوب تے انہاں دا یہ چینل ہے۔ دوست احباب اس چینل ویکھو، سبسکرائب کرو، انشاءاللہ ہر جمعہ المبارک کا خطاب انشاءاللہ AR نیوز سے تمہیں ملے گا۔ آج سے انشاءاللہ دوسری قسط بیان کرنی ہے، اور آج اس قسط کے اندر جنہ دا ذکر کرنا ہے، جس ماں دا ذکر کرنا ہے، دنیا دیا ساریاں ماواں کٹھیاں کر لیاں جان، اس ماں دی شان دا مقابلہ نہیں۔ اج اس ماں دا او پیغام پڑھنا ہے جیڑا انہاں آخری وقت دے اندر، آخری لمحات دے اندر قوم دی ہر بیٹی، ہر ماں، ہر بہن نو، بلکہ ہر انسان نو انہوں نے ایک پیغام دیتا۔ آج انشاءاللہ حضرت سیدہ طیبہ طاہرہ زاہدہ عابدہ خاتون جنت، جنہ دی پوتری بی بی فاطمہ ہے، تے جنہ دی پوتری ایڈی شان والی ہوئے، انہاں دی دادی کیڈی شان والی ہوئے گی۔ تو اج دا اے پیغام پوری دنیا واسطے، پوری امت واسطے، جس کے اندر آپ نے چار پہلو سامنے رکھے، چار پہلووں تے آپ نے گفتگو فرمائی آخری لمحات دے اندر، اور ایک پوری دنیا تک پیغام جو آپ نے دیتا آج انشاءاللہ پڑھیں گے۔ ایک باری آواز بلند اپنے محبوب دی بارگاہ درود و سلام پڑھ لو۔ الصلاۃ والسلام علیکہ حضرات گرامی، اللہ کریم نے قرآن مجید برہان رشید اندر عظمت والدین کو بیان کردے ہوئے اپنی عبادت ذکر بھی نال کیتا، اور نال ماں باپ دی اتباع دا ذکر بھی کیتا، اور جس مقام تے اللہ پاک نے فرمایا نا کہ اے لوگو میرا شکریہ ادا کرو کہ میں تانوں نعمتاں دینا، تے نال ہی فرمایا اپنے ماں تے باپ دا بھی شکریہ ادا کریا کرو۔ جی آؤ اللہ دا قرآن پڑھی اچھی گا تو سبحان اللہ۔ رب کائنات نے فرمایا انشکرنی اللہ کریم نے فرمایا دنیا والے ہو، اے حضرت انسان تینوں میرا شکریہ ادا کرنا چاہیے، کیونکہ میں خدا تینوں نعمتاں دین والا، میں تینوں جناب اعلیٰ نعمتاں دین والا، میرے نعمتاں کھاون والے انسان تینوں میرا شکریہ ادا کرنا چاہیے۔ آؤ میری سرکار مدینہ دے غلام، جس وحدہ شریک نے سانو لا تعداد نعمتاں عطا کیتیاں، اور نعمتاں عطا کرن تو بعد اللہ کریم نے فرمایا او دنیا والے وَإِن تَعُدُّوا نِعْمَتَ
نعمت اللہ لا تحصوها فرمایا میرے اتنی لا تعداد نعمتاں نے تواڈے اوتے تسی نعمتاں دا شکریہ ادا نہیں کر سکدے ہو اتنے لا تعداد جناب والا نعمتاں نے تے فرمایا میرے نعمتاں دا تسی جناب والا شکریہ ادا کریا کرو اگے اللہ کریم نے فرمایا انشکر لی والی والدیک فرمایا جڑا بندہ میرے شکریہ ادا کردا ہے جڑا بندہ میرا شکریہ ادا کردا ہے اونوں چاہیے کہ اپنے ماں تے باپ دا بھی شکریہ ادا کریا کرے جتھے اللہ کریم نے اپنے شکر دا حکم دیتا ہے اتھے نال ہی فرمایا ماں تے باپ دا بھی جناب والا شکریہ ادا کریا کرو اپنے ماں تے باپ نو جناب والا شکریہ آکھیا کرو اس واسطے کہ حقیقت وچ رب جناب والا اپنے بندے نو پالن والا حقیقت وچ رب جناب والا رزق دین والا حقیقی معنی جناب والا اللہ تعالی دی ذات تے اپنے بندے نو نعمتاں دین والی لیکن اگر مجازن ویکھیا جاوے تے ماں تے باپ بھی جناب والا اپنے اولاد نو پالدا ہے اس جناب والا گرمی دے موسم دے اندر جس ویلے ہاتھ ماں دے جناب والا دھپا ہون ایک باپ اپنی اولاد واسطے جناب والا سریے مل تے کھڑا ہو کے کم کردا نظر آوے جناب والا قادر مل تے کھڑا جناب والا کم کردا نظر آوے اور جس جناب والا موسم دے اندر او اے سی تھلے پین والا انسان بند کمرے اے سی لا کے بیٹھا ہوئے او دا دل گھبردا ہوئے اس گرمی دے عالم وچ ایک باپ اپنی اولاد واسطے جناب والا محنت مزدوری کرتا نظر آئے اس واسطے فرمایا لوگو میرا اگر شکریہ ادا کرتے ہو تے اپنے ماں دے باپ دا بھی شکریہ ادا کریا کرو ایک ماں جناب والا اگر ماں نو ویکھیا جاوے تے پوتے مانگ دے جناب والا ٹھنڈیاں راتاں ہون سردی جناب والا اتنی ہوے کہ رضائی وچ بندے نو سردی لگدی نظر آوے اس جناب والا موسم دے اندر جس ویلے جناب والا اولاد چھوٹی ہوے تے رات نو اگر اولاد بستر تے پیشاب کر دے تے ماں آپ اس جگہ تے لیٹ جاندی اپنے بچے نو خشک جگہ تے جناب والا لٹا دیندی ہے اس واسطے فرمایا لوگو اپنے ماں تے باپ دے احسان دا شکریہ ادا کریا کرو جڑے ماں تے باپ تواڈے دے احسان کرن والے نے آؤ پھر میرے آقا دے غلام آج تارے سامنے اس ماں دا ذکر کرنا چاہنا ہے جس ماں نو میرے اللہ نے بڑیاں شاناں عطا کیتیاں ہیں اللہ دی عزت دی قسم ساری دنیا دا ماواں کٹھیاں کر لیاں جاون تے ساریاں ماواں دے شاناں کٹھیاں کر لیاں جاون تے میرے آقا دی عظمت شان دا مقابلہ کوئی نہیں ہے اس واسطے کہ جناب اعلی کسے ماں نے دنیا تے نبی نو پیدا کیتا ہے کسے ماں نے دنیا تے جناب والا رسول نو پیدا کیتا ہے کسے ماں نے جناب والا غوث پیدا کیتا ہے کسے ماں نے جناب والا ابدال پیدا کیتا ہے کسے ماں نے جناب والا دنیا دا کوئی حکمران پیدا کیتا ہے لیکن اے جناب والا بی بی آمنہ ہو بی بی جنہیں جناب اللہ کوئی دنیا دا عام انسان پیدا نہیں کیتا بلکہ سارے نبیوں دا امام پیدا کیتا سبحان اللہ جنہیں سارے نبیوں دا امام پیدا کیتا ہے واہ بی بی آمنہ تیری عظمت تو میں قربان جاؤں دنیا تے بڑیاں بڑیاں ماں موجود نے پر تیرے ورگی ماں دنیا تے کوئی نہیں آئی واہ بی بی آمنہ تو کتنی شان والی ہے کہ تینو اللہ نے اپنے حبیب واسطے چنیا تینو میرے اللہ نے اپنے محبوب واسطے چنے آئے آؤ پھر میرے آقا دے غلام اس مقام تے جناب اللہ موقع آ گیا ایوی میں گل کرتا جاؤں کچھ دنیا تے ایسے بدبخت انسان بھی موجود نے کوئی دنیا تے جناب اللہ ایسے قسم دے پلید لوگ بھی موجود نے جڑے کہندے نے جناب اللہ نبی دے ماں دے باپ تے مسلمان بھی کوئی نہیں سن اونا نے جناب والا کلمہ بھی کوئی نہیں سی پڑھیا اونا بدبختاں تے جہلاں نو میں کہہ دینا چاہنا وا جے میرے آقا دے ماں دے باپ مسلمان نہیں رہے تے پھر دنیا تے کوئی مسلمان آیا ہی کوئی نہیں ہے دنیا تے کوئی مسلمان جناب والا جمعیا ہی کوئی نہیں ہے اگر میرے آقا دے ماں دے باپ نو جناب والا مسلمان تسلیم نہ کیتا جاوے تے میں کہاں گا پھر دنیا تے کوئی بندہ اپنے آپ کو مسلمان نہیں کہہ سکتا
سکتا اس واسطے کہ جناب اعلیٰ جس خدا نے اپنے محبوب واسطے جس ماں نو منتخب کیتا ہے تے میرا آقا بھی دنیا تے پاک بن کے آیا ہے تے جڑی ماں دے انتخاب کیتا ہے اللہ نے اس ماں نو بھی پاک بنایا ہے آؤ میرے آقا دے غلام میرے کو وقت بہت تھوڑا ہے میں اس پاسے جانا نہیں چاہتا آؤ تانوں جناب اعلیٰ بی بی آمنہ دے پیغام پڑھ کے سنانا چاہنا وا کہ بی بی آمنہ نے جناب اعلیٰ پیغام کی دیتا ہے دنیا والے جس ویلے بی بی آمنہ جناب اعلیٰ مکے دی سرزمین تو گئیاں نے مدینہ شریف دے والے اوتھوں جناب اعلیٰ واپس پئیاں جس ویلے آندیاں نے جس ویلے ابوا دا مقام آیا ہے ابوا دے مقام تے جس ویلے میرے آقا دی اماں جان پہنچیاں نے اے جناب اعلیٰ جس ویلے ابوا دا مقام آیا ہے اس مقام تے آ کے میرے آقا دی اماں جان دی صحت خراب ہو جاندی ہے میرے آقا دی اماں جان آپ دی جناب اعلیٰ جس ویلے طبیعت خراب ہو جاندی ہے ابوا دا جناب اعلیٰ مقام آ گیا ہے آپ سواری تو تھلے تشریف لے کے آئیاں نے میرے آقا دے غلام جس ویلے آپ سواری تو تھلے تشریف لے کے آئیاں تے آپ زمین تے بہ گئیاں نے ایویں جناب اعلیٰ زمین تے لیٹ گئیاں نے میرے آقا دی 6 سال دی عمر مبارک ذرا غور تے کرو جس بیٹے دی 6 سال دی جناب اعلیٰ عمر ہوئے تے باپ دنیا دے آن تو پہلے جناب اعلیٰ چلا گیا ہوئے آج اس بیٹے دے سامنے دنیا تو ماں بھی جاندی پئی ہوئے اس بیٹے دے کلیجے تے جناب اعلیٰ کی گزری ہوئے گی جب میرا آقا نے اپنے اماں جان ویکھیا اپنی اماں جان جس ویلے ویکھدے پے کہ میری اماں جان دنیا تو تشریف لے کے جا رہی ہیں آپ دے جناب اعلیٰ آخری ساواں نے تے میرے آقا اپنی ماں نو ویکھ کے روندے پے اج میری ماں بھی چھوڑے پا کے جا رہی ہے اج میری ماں بھی مینوں چھوڑ کے جا رہی ہے میرے آقا دے غلام میاں صاحب دا قلم اٹھیا ہے میاں صاحب فرما دے پہنے کہ اچیاں لمیاں ٹالیاں یارو تے گھنیاں جناں دیاں چھان وہ ہر شے بازاروں لب جان دی پر نہیں لب دیاں میرے دوستو بی بی آمنہ دی آخری ساوانے بی بی آمنہ دنیا تو جا رہی ہیں تے میرے آقا اپنی ماں نو جناب اعلیٰ اپنی ماں دا میرے آقا نے سر اپنی گود وچ رکھیا ہے میرے آقا دی 6 سال دی جناب اعلیٰ عمر مبارک 6 سال دی عمر چ میرے آقا نے اپنی ماں نو جس ویلے دنیا تو جاندیاں ویکھیا ہے اپنی ماں دا سر اپنی گود وچ رکھیا تے اپنی ماں دا چہرہ جناب اعلیٰ ویکھدے پے تے نالے جناب اعلیٰ آنسو بہاندے پے نالے روندے پے جدوں بی بی آمنہ نے اپنے بیٹے نو روندیاں ویکھیا ہے بی بی آمنہ نے اپنے پتر نو جس سے روندیاں ویکھیا کہ میرا بیٹا آنسو بہاندا پیا ہے اس ماں تے کی گزری ہوے گی جس ماں نو پتہ ہوے دا باپ دے پہلے دنیا تے کوئی نہیں ہے اج میں بھی اینو چھوڑ کے جا رہی ہوں جس ویلے بی بی آمنہ نے اپنے پتر نو روندیاں ویکھیا تے فرماندیاں نے بیٹیا چپ کر جا او میرے سونے پترا چپ کر جا اپنے بیٹے نو جس ویلے جناب اعلیٰ خاموش کیاں خاموش کرواندیاں پیاں تے بی بی آمنہ دے آخری ساواں نے جناب اعلیٰ جس ویلے اپنے پتر نو روندیاں ویکھیا تے فرماندیاں نے میرے بیٹے چپ کر جا میں جیڑی تیری ولادت دے ویلے تیری پیدا ہون دے ویلے میں جیڑیاں بشارتاں سنیاں لے تے جیڑے جناب اعلیٰ میں خوشخبریاں سنیاں لے میرے بیٹے پریشان نہ ہو میرے بیٹے ذرا چپ کر جا میں تینوں گل سنانی اپنے پتر نو جناب گل سناندیاں پیاں تے فرماندیاں نے بیٹے تیرے پیدا ہون دے ویلے جیڑے میں بشارتاں سنیاں تے جیڑے میں خوشخبریاں جناب اعلیٰ سنیاں میرے بیٹے او وقت آن والا ہے میرے بیٹے وہ گھڑی آن والی ہے سارا زمانہ تیرا غلام ہوئے گا
میرے بیٹیا تو سارے زمانے دا امام ہوئے گا میرے بیٹا تو سارے زمانہ دا امام ہوئے گا سارا زمانہ تینوں سلام کرے گا سارا زمانہ جناب ایک ہوئے گا کہ سب سے اولا ہمارا نبی مل کے گالو سب سے اولا ہمارا نبی سب سے بالا سب سے والا ہمارا نبی خلق سے اولیاء سے رسول خلق سے اولیاء سے رسول ہے رسولوں سے بالا ہمارا ہے رسولوں سے بالا ہمارا نبی سب سے اولا ہمارا اور سرکار مدینہ میرا قدم جان فرماندے نے میرے بیٹیا او وقت آن والا ہے او گھڑی آن والی ہے او جناب والا ٹائم آن والا ہے کہ سارا زمانہ تیرا غلام ہوئے گا تو سارے زمانہ دا امام ہوئے گا آؤ پھر میرے آقا دے غلام اس وقت جناب والا بی بی آمنہ نے کی فرمایا آپ فرمان دینے میرے بیٹے کلو حین میتون میرے بیٹے جڑا بندہ دنیا تے آیا انہیں دنیا تو جانا ہے ہر زیرو نے موت ذائقہ چکھنا ہے کلو نفس ذائقۃ الموت فرمایا میرے بیٹے ہر جان نے موت ذائقہ چکھنا ہے موت برحق کے جناب والا موت آنی ہے کلو حین میتون میرے بیٹے ہر انسان نے موت ذائقہ چکھنا ہے جڑا انسان بھی دنیا تے آیا ایک نہ ایک دن انہیں دنیا تو چلے جانا ہے موت نے آنا ہے موت برحق کے جناب والا کسے موڑ تے بھی آ جائے جناب والا موت آوے تے بچپن میں آ جاوے موت آوے تے جناب والا جوانی میں آ جاوے موت آوے تے جناب والا بڑھاپے آ جاوے موت برحق کے جناب والا موت میں آنا ہے موت دا ذائقہ ہر انسان نے جناب والا چکھنا ہے تے جڑا انسان بھی جناب والا دنیا تے آیا انہیں ایک نہ ایک دن دنیا تو ضرور جانا ہے کہ ایتھے بندیا پرانا ہے تو آیا پرانیا نو جانا پیندا ہے ایتھے بندیا پرانا ہے تو آیا پرانیا نو جانا پیندا ہے ایتھے پکا ڈیرا کسے نہیں لایا پرانیا نو جانا پیندا ہے ایتھے بندیا پرانا ہے تو آیا پرانیا نو جانا پیندا ہے آ میرا گلوا بی بی آمنہ فرما دیا نے میرے سونے بیٹے کلو حین میتون میرا پترا جڑا دنیا تے آیا انہیں جانا ہے جڑا دنیا تے آیا انہوں موت نے آنا ہے ایک نہ ایک دن اس دنیا کو کوچ کر کے جانا ہے اس دنیا تے کوئی انسان پکا نہیں آیا ہر انسان نے موت ذائقہ چکھنا ہے اگے آپ فرمان دیا نے میرے بیٹے کلو حین میتون و کلو جدید بالن آپ فرمان دیا نے میرے بیٹے ہر نوی چیز نے پرانا ہو جانا ہے ہر نوی آن والی چیز نے پرانا ہو جانا ہے اگے فرمان دیا نے وَكُلُّ مَيِّتٍ افنا فرمایا ہر شے نے فنا ہو جانا ہے ہر شے نے جناب اللہ مٹ جانا ہے ہر ایک شے نے جناب اللہ فنا ہو جانا ہے اللہ تعالیٰ دا فرمانے سورہ رحمان دے اندر کل من علیہا
اللہ کریم نے فرمایا ہر شے فنا ہو جمن والی ہے، ہر شے جناب اللہ مٹ جمن والی ہے، ہر شے جناب اللہ ختم ہو جمن والی ہے، کل من علیہا فان، ہر شے نے جناب اللہ فنا ہو جانا ہے۔ اگے آپ نے بڑا سونا پیغام دیتا قیامت تک دی آن والی عورتاں نوں، اے جناب والا پیغام میرا ہر ماں واسطے، ہر بیٹی واسطے، ہر بہن واسطے جناب والا پیغام ہے کہ بی بی آمنہ کی فرماندیاں پیاں آپ فرماندے نے میرے بیٹے کلو حی میتن، ہر شے نے مٹ جانا ہے، ہر شے نے فنا ہو جانا ہے۔ میں بھی موت آ رہی ہے، میں بھی دنیا تو جا رہی ہوں کیونکہ موت برہا کے موت نے آنا ہے، آج میں بھی دنیا تو جا رہی ہوں، ہر زیروں نے موت دا ذائقہ چکھنا ہے، لیکن اے میرے بیٹا یاد رکھی ہر انسان نو موت آنی، آج میں بھی موت آ رہی ہے، میں مرتے جاواں گی مگر میرا ذکر قیامت تک ہوندا رہ جائے گا۔ فرماندے نے میرے بیٹے میں تے دنیا تو جا رہی ہوں، آج میں نو موت آ رہی ہے، آج میں اس دنیا نو آخری سلام پیش کر کے جا رہی ہوں تے میں جناب اللہ قبر وال جا رہی ہوں، میں قبر میں چلی جاواں گی لیکن میرا نام قیامت تک جناب اللہ زندہ رہ جائے گا، میرا نام نہیں جناب اللہ مٹن والا، قیامت تک دنیا میرے نام نو سلامیاں پیش کر دی رہے گی، اس واسطے کہ میں دنیا نو تیرے ورگا پتر دے کے جا رہی ہوں، میں دنیا نو تیرے ورگا صاحبزادہ دے کے جا رہی ہوں، میں دنیا نو تیرے ورگا پاک بیٹا دے کے جا رہی ہوں۔ اے سارے جناب اللہ جہان دے اندر جتھے بھی کوئی عزت دا تاج چمکے گا اس وجہ چمک میرے بیٹے دی ہوے گی۔ اس دنیا دے جناب اعلیٰ جس انسان کو عزت ملے گی او دے اندر چمک میرے جناب اعلیٰ بیٹے دی ہوے گی، اس دنیا دے جنوں میں جناب اعلیٰ کوئی تاج ملے گا او دے چمک جناب اعلیٰ میرے بیٹے دی ہوے گی، اس دھرتی تے جناب اعلیٰ تے او میرا بیٹا ہے جس بیٹے دا مشرق تو لے کے مغرب شمال تو لے کے جنوب ہر پاسے میرے بیٹے دے ڈنگے بجدے رہ جاواں گے، ہر پاسے جناب اعلیٰ جس پاسے کوئی چمک ہوے گی او چمک جناب بنائے سے میرے بیٹے دے صدقے ہوئے گی، اس واسطے پھر جناب اعلیٰ میرے امام نے ترجمانی کیتی ہے، میرے امام نے جناب اعلیٰ قلم توڑ کے رکھ دیتے رہے، آپ فرماندے پہلے کہ چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے، آؤ میرا قدموں مل کے کہہ رہا کوئی زبان خاموش نہ رہے، اپنے آقا دی بارگاہ چرد کرو سونے چہرے والے اس جہان تے جڑا بھی چمک